ہاں بھئی، تہانوں منع کر کے گھر جا کے وی ڈنگر نہیں واڑنے ہیگے مڑ کے۔ کل دی نا سوشل میڈیا تے نا اک بڑی ویڈیو وائرل ہوئی ہوئی آ۔ اک اونٹ دی نا لت وڈھ تی کسے زمیندار نے، سندھ دا سیگا اوہ۔ 100 دے وچوں نا 99% جیہڑے ڈنگر آ نا، لوکی آپ واڑدے آ۔ چک لیا پانی؟ ساڈا نا ارادہ سی قربانی والا وچھا نہوان دا، وی قربانی کرنی، چل ایہنوں نہوا لئیے نا، صاف صوف ہو جائے گا۔ اک واری موٹر چلائی، اک واری پانی چکیا، اوہ مڑ کے بند کر تی۔ اسیں پیپ پوپ فٹ کیتا اگے، چلان لگے آں تے موٹر مڑ کے چلدی نہیں ہیگی۔ رانا چٹا توں اجے وی ہے، چٹا سوٹ پا کے آ گیا۔ چٹا ہونا لازمی ہے، چٹا سوٹ جو پا۔ صبح کوشش کراں گے وی سویرے اوتھے نماز ادا کر کے تے ٹائم نال قربانی کر لئیے۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ کل نوں عید آ تے اج عید توں پہلوں پہلوں اسیں نا کیہڑے کیہڑے کم کردے آں، سارے تہانوں دکھاواں گے۔ کچھ کیتے ہوئے آ اوہ وی دساں گے تے کچھ جیہڑے نا اوہ کراں گے، اوہ وی تہانوں دکھا داں گے۔ صبح صبح اسیں آئے سی قبرستان تے دعا منگی آ، دعا منگ کے ہن جاندے آں گھر۔ قبرستان نا بھریا پیا اوہناں لوکاں دے نال۔ جیہڑے ساڈے یار نا، قبرستان نا بھریا پیا اوہناں لوکاں دے نال، جیہڑے ہر عید پہلوں نا ساڈے ہر عید دیاں تیاریاں کردے ہوندے سی۔ جڑے رہو ساڈے نال، تہانوں دکھاواں گے جیہڑی ساڈی اج ساری روٹین ہوئے گی۔ ساریاں توں پہلے جاواں گے اسیں کھیت، کھیتوں لیانے آ دو دناں دے پٹھے۔ ریڑھی ساڈی تیار کھڑی ہے، محمد وی ہے کھڑا۔ محمد نوں نال نہیں لے کے جانا ہیگا، پٹھے وڈھنے اسیں دو دناں دے تے سانوں نا تھوڑی دیر لگنی ہے۔ کھیت تھوڑی دیر ہو جاوے نا تے محمد فیر رولا پا لے گا وی نا جلدی چلو گھر۔ عمر آیا کوئی نہیں ہجے؟ نہیں، ہجے نہیں آیا، آن والا۔ کہندا سی میں پہنچ جانا سویرے سویرے۔ نہیں نہیں، ہجے آن والا۔ تریا ہویا تھا؟ بھئی، میرا دل نہیں لگدا پیا اپنے توں۔ کیہنوں؟ مامے کول تے نہیں گیا ہویا اوہ؟ مامیاں کول گیا۔ نہیں او بھائی، اوہ چاچے کول گیا ایس واری۔ لاہور۔ چاچا تنویر کے پاس، چاچا تنویر لاہوریا نہیں اس کا، اس کے پاس گیا۔ لاہور کا پاوا ہو۔ اس واری واہوا رنگ کڈھ کے آؤگا فیر۔ پہلوں تاں نہر والے نلکے توں بھردے آں۔ 2 گیلن پانی دے، 1 گیلن آہ ای آ، اک اوہ چھوٹا اگے ٹنگیا ہے۔ جلدی کرو، شاباش۔ تہانوں اودھروں منع کر کے آیا گھر جا کے۔ ہاں بھئی، تہانوں منع نہیں کر کے آیا گھر جا کے وی ڈنگر نہیں واڑنے ہیگے مڑ کے۔ کل دی نا سوشل میڈیا تے نا اک بڑی ویڈیو وائرل ہوئی ہوئی آ۔ اک اونٹ دی نا لت وڈھ تی کسے زمیندار نے، سندھ دا سیگا اوہ۔ 100 دے وچوں نا 99% جیہڑے ڈنگر آ نا، لوکی آپ واڑدے آ۔ جنہاں نے خاص کر چران واسطے رکھے ہوندے نا، پچھے پچھے ہولی ہولی ترے آن گے، کدی اوہدی فصل چ مونہہ مار تا، کدی اوہدی فصل چ مونہہ مار تا۔ راہ دے وچ دیکھیا وی ریڑھیاں تے پٹھے لدے کھڑے آ، ریڑھیاں دے کول آ کے اپنے آہرے لگ گئے وی ڈنگر جیہڑے دو چار مونہہ مار لین، اوہ مار لین۔ ایہہ کم کردے آ۔ اوہ جیہڑی اونٹ دی لت وڈھ ہوئی آ نا، اوہ دکھ تے ہے اس چیز دا، پر لوک جیہڑا نا بہت ذلیل کردے آ۔ ساڈے ایتھے برسین کھڑا سیگا، ہجے ماڑا ماڑا ویلا ہویا، تھوڑا جیہا اسیں وڈھیا، ہجے تقریباً دو کیارے پچھے کھڑے سیگے، پونے پونے نا دو کیارے کھڑے سی پچھے ہجے۔ تے اوہ جی میں آیا سویرے تے برسین سارا اجڑیا پیا۔ ڈنگر کتے نا شام دے ٹائم چرا چرو کے تے لے گئے۔ میں پتا پتا کیتا، خیر بندے پتا لگ گئے، میں گھر گیا، جا کے اوہناں نوں فیر دس کے آیا، میں کہیا میرے والے ڈنگر نہیں واڑنے ہیگے۔ اوہ اج فیر مجھاں واڑی کھڑا سی نال رل کے باقیاں دے۔ ساڈے پنڈ چ نا اگے دو واقعے ہوئے آ، اوہناں نے 15 تے کال کیتی، پولیس آئی اے تے بندیاں نوں پھڑ کے لے گئی آ۔ مڑ کے جرمانہ جرمانہ دے کے چھٹے آ تے اگلے دن جیہڑا نا بکریاں فیر ویچ دتیاں۔ ایتھے ساڈے حال ہیگا ایتھے ایہہ، جیہڑا کوئی تھوڑا بابا ہو جاندا، اوہنوں بکریاں لے دیندے آ، لے وی بابا ہن توں بکریاں لے لے نا، نہ تیرے کول بکریاں دے نال رل ہووے تے بکریاں جیہڑیاں لوکاں نال چری جان۔ تے جیہڑا کوئی لتاں توں ماڑا جیہا معذور ہوندا نا، اوہ بکریاں لے لیندا یا نیانیاں نوں دے کے بھیج دین گے، لے وی چرائی جاؤ۔ نیانے تاں اپنے کھیڈن لگ جاندے آ۔ ہاں جی، پٹھے اسی وڈھ لئے، پر گرمی بہت زیادہ۔ پرسوں ساڈے کول ٹمپریچر سیگا 44، کل وی تقریباً 44 سیگا۔ راتیں میسج آ گیا سیگا گوگل والیاں دا بئی کل نوں جے ٹمپریچر نا 2% ہور اتے ہوئے گا۔ چلدے آں ہن گھر، ریڑھی ساڈی تیار کھڑی اے۔ چک لیا پانی سیم؟ چک لیا پانی؟ ساڈا نا ارادہ سی قربانی والا وچھا نہوان دا، بئی قربانی کرنی، چل ایہنوں نہوا لئیے نا، صاف صوف ہو جائے گا۔ اک واری موٹر چلائی، اک واری پانی چکیا، اوہ مڑ کے بند کر تی۔ اسی پیپ پوپ فٹ کیتا اگے، چلان لگے آں تے موٹر مڑ کے چلدی نہیں ہیگی۔ ہن نلکے توں پانی بھر بھر کے نا فیر وچھا نہوانا پینا۔ آرام نال۔ اوہ ہادی تے سیم لگے ہوئے آ پانی بھرن واسطے بالٹیاں چ، تے میں نہواؤں گا۔ آؤ جی۔ رانا چٹا توں ہجے وی ہے، چٹا سوٹ پا کے آ گیا۔ چٹا ہونا لازمی اے، چٹا سوٹ جو پا لیا، اینی تاں عزت۔ سوٹ چٹا کر لیا توں، آپ بڑا چٹا ہویا اے۔ ہور بہہ۔ گھٹ عزت، چٹا سوٹ تاں مل گیا۔ ہور رانا؟ امن۔ واپسی کدوں ہن؟ پرسوں۔ عید دے دوجے دن؟ ہاں۔ اینی جلدی؟ میں تاں کہیا کوئی 3-4 دن رہیں گا۔ کی کراں گے ایتھے رہ کے؟ اوتھے جانے آں، کم کراں گے۔ اچھا۔ فیکٹری مینوں لگدا تیرے سر تے چلدی کھڑی ہن تاں۔ نہیں۔ ہاں۔ عوام دے سر تے چلدی پئی اے۔ ہور وی آن گے منڈے کہ بس توں ہی جانا؟ سارے چلے آں اساں۔ اچھا، چاچا وی تیرا؟ چاچا وی، بلال وی، اساں تنے ہی چلے آں۔ بلال وی؟ ہاں۔ اوتھے ہی؟ ہاں، اوتھے ہی آ، ڈسپیچ وا میرے نال۔ بلال کیہڑا بھلا؟ سعودی والا۔ اچھا، سعودی والا۔ میں کہیا تیرے والا پتہ نہیں کدھر۔ نہ، ایہنوں کون لے کے جاندا؟ تہاڈے واسطے نہ کوئی لے کے جاوے۔ ہور؟ امن آ۔ تے نویں تازی ہے؟ نویں تازی ایہہ بئی ماحول تاں وی آئی پی ہوندا اوتھے دا۔ اچھا۔ ہاں۔ صحیح۔ کڑیاں وی کم کر رہیاں؟ نہیں، کڑیاں ویئر ہاؤس چ کم کردیاں، اساں سٹور چ ہوندے۔ اچھا۔ ساڈے توں دور ہوندیاں۔ چل صحیح اے۔ موج لگی پئی اے۔ موج کی، اوکھا جو دھوڑاں۔ او عید مبارک بھاجا۔ ہیگا بکرا تے ہیگا وی دوندا مینوں لگدا۔ رانا، اودوں آپاں آخری دن آئے سی نا واک تے۔ ہاں۔ یا اودوں توں بعد میں اج آیا واں۔ اچھا۔ ہاں، کوئی نہیں آندا سی میں۔ بڑا احساس کیتا۔ کلے دا آن نوں دل ہی نہیں کردا یار۔ واہ۔ ایہہ تاں بندہ گپ لاندا نکل جاندا نا۔ ہاں، ایہہ چ تاں کوئی شک نہیں۔ آ ہن عشاء دی نماز توں سمجھو بعد ٹائم ہویا کھڑا۔ اذاناں ہوندیاں پیاں۔ اگے میں اس ٹائم we نکلدا سی نا پنڈ دے وچ، ایداں لگدا جداں نا بہت سنسان ہوندا۔ تیرے توں بغیر ایداں ہو گیا سی میں۔ رونقاں ختم ہو گئیاں سی۔ ہاں، رونق ہی ختم ہوئی مرشد۔ یار میرا چلا گیا۔ میرا یار جا رہا ہے۔ ہن رونقاں ولے آئیاں، یار آ گیا۔ آیا توں 2 دناں واسطے سارا ہن۔ ہاں، فیر رونقاں مکا داں گے۔ لوکی نا ہجے وی پٹھے لے کے آندے پئے کھیتاں چوں نا، بئی سویرے عید آ تاں کر کے۔ سویرے عید دی نماز ساڈے کول انشاءاللہ ہوئے گی 6:45 وجے۔ پڑھنی نماز؟ ہاں، پڑھنی کیوں نہیں؟ تے ستا رہیں گا؟ نہیں، نہیں، پڑھاں گا، اٹھ جاں گا۔ 6:45 آ؟ 6:45۔ اللہ خیر کرے، وڑکی نوں کہواں گا راتی وی چک دئیں مینوں۔ آہو۔ عید دی وی چاند رات ہوندی؟ وڈی عید دی ہوندی چاند رات۔ جداں توں ہن اج آیا واں۔ توں ہن کڑیوں کچھ لینی نہیں فیر؟ جنہاں دی فیملی ہیگی اوہناں نال جاندے آ۔ ہن چاچا تیرا اج آیا نا؟ ہاں۔ شاید اج جنڈانوالے گیا ہووے۔ اوہ پرسوں دا آیا۔ پرسوں دا آیا؟ بیگم نوں لے کے گیا ہونا اک واری تاں۔ عمر تے چلا گیا اپنے گھر، کہندا یار مینوں نیند بہت آئی ہوئی، میں بہت تھکیا ہویا۔ میں کہیا چل ٹھیک اے، توں جا کے سوں۔ صبح نا ساڈے نزدیک ہیگیاں دو مسجداں، اک مسجد تے ساڈے بالکل نزدیک آ نا، ایتھے جماعت ہیگی اے عید دی 6:45 وجے، تے جیہڑی ہیگی پنڈ دے باہر، اوتھے ہیگی صبح 6 وجے۔ صبح کوشش کراں گے بئی سویرے اوتھے نماز ادا کر کے تے ٹائم نال قربانی کر لئیے۔ صبح ساڈی قربانی ہے نہیں گی، ساڈی قربانی ہیگی پرسوں۔ صبح ہیگی قربانی ادریس ہوناں دی۔ بکرا وا، چھوٹی قربانی اے، انشاءاللہ ٹائم نال ویہلے ہو جاں گے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید اے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔